آپ فرماتے نے جیڑے کہندے سی مران گے نال تیرے تے اجے انہاں وی باریاں اے ہاریاں اے نیند جیڑے ترس دے سلدی دنوں دنے راتیوں تے اجے انہاں وی باریاں اے ماریاں نی جدوں باغ وچ خزانے وال کھولے جدوں باغ وچ خزانے وال کھولے تے پنچھی اڑ گئے مار اڈاریاں محمد بوٹیا جھوٹائی جگ سارا تے سچیاں کملی والے دیاں یاریاں نی۔ اللہ رب العالمین عمل دی توفیق عطا فرمائے۔